عارفاں دے سلطان فرماندے نے جے کر دین علم وچ ہوندا تاں شرنے دے کیوں چھڑ دے 18,000 جو عالم آگا او اگے حسین دے مردے جے کچھ لحاظ نبی سرور دا کر دے تا خیمے تمبو کیوں سڑ دے جے کر من دے بیت رسولی تا پانی بند کیوں کر دے پر صادق دین تو نہ دے باہو میرا کامل باہو صادق دین تو نہ دے باہو جڑے سر قربانی کر دے